قرآن دے نال یاری لا. دنیا دے اندر کیڑی ایسی عزت ہے جیڑی قرآن دے اندر موجود نہیں. دنیا دے اندر کیڑا ایسا مقام ہے جیڑا اللہ دے قرآن اندر موجود نہیں. اللہ والیاں قرآن سب تو بڑا مقام ہے. جیڑا قرآن پڑھے اللہ پریشانیاں دور کر دیندا ہے. جیڑا قرآن پڑھے اللہ دکھاں تو سکھ ادا کر دیندا ہے. رب دی زمین تے کوئی بہترین ہے اوے جیڑا اللہ دا قرآن پڑھتا بھی ہے تے اللہ دا قرآن سکھاندا بھی ہے. ماں دنیا تو پڑھتا کر گئی ہے تے ابو ہریرہ ماں دی چار پائی دا پایا پکڑ کے تے روئی جا رہی ہے. ہچکیاں وددیاں جا رہی نے. ماں اگر دنیا تو جانا ہی جانا سی ماں والیو جدو ماں دنیا تو پڑھتا کر جاندی ہے ادو پتہ لگدا ہے یتیمی کیڑی شاخ ہویا کر دیئے. جدو ماں دنیا تو ٹر جاوے نا ادو ماں والا پیار نظر آیا کردا ہے. ادے کول پوچھ جدی ماں دنیا تو ٹر گئی ہے جدی ماں دنیا تو پڑھتا کر گئی ہے آج ماں والیاں محبتاں نظر نہیں آندیاں. آگدے نے مینوں ماں تے جانتا اس قدر تو گوریا ہے. ساری رات ساڑے کر دے اندر قرآن پڑھیا جاندہ. رات تے نسے کیتے نے ایک حصہ میں قرآن پڑھنا آتی تو جائسا میری بیوی قرآن پڑھ دیئے. تیسرا قصہ میری ماں قرآن پاک دیا تلاوتاں کر دیئے. قرآن دی دولت پیاری ہے ساڑی ایک اللہ نال یاری ہے. ربی زدنی علما ربی یسر ولا تعسر وتمم بالخیر. قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید. شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان. نت قرآن دے جوڑی اپنا نتا قرآن نت نال قرآن دے جوڑی اپنا جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں. نت نال قرآن دے جوڑی اپنا جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں. دل دی کیاری وچ قرآن دا لا بوٹا دل دی کیاری وچ لا بوٹا جنو قرآن جنو قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں. جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں. پاوے کلی دا نا روے ککھ یارو باویں کلی دا نا روے ککھ یارو ساتھو درکاری مدہ چھٹدا نہیں یارو. مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے. درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام المرسلین امام المجاہدین میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ میرے محترم بھائیوں، بزرگوں، نوجوان، عزیز ساتھیوں، اسلامی روحانی باپردہ نشین میری ماؤں اور بہنوں، الحمدللہ اللہ تعالیٰ نے رمضان المبارک دا پہلا جمعہ ساری زندگی دے اندر عنایت فرمایا۔ دعا کرو کہ اللہ پاک ادیاں برکتاں سمیٹن دیاں سانو سارے انو توفیق عطا فرمائے۔ حضرات زیباکار، رمضان المبارک دے اندر اللہ تعالیٰ نے اپنی لاریبہ کتاب نو نازل کیتا۔ قرآن مجید، قرآن حمید، قرآن فرقان حمید، اللہ رب العالمین نے بے شمار اپنی مخلوق دیتے احسانات دے وچوں ایک احسان قرآن مجید والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دے اتے احسان کیتا۔ لا ریبہ کتاب ایسی کتاب ہے، اس کتاب دے اندر انسان شک نہیں کر سکتا، نہ کسی زبر زیر نہ پیش ہوتے، انسان کدی سوچ بھی نہیں سکتا۔ قرآن حمید اللہ تعالی نے دکھیاں بندیاں واسطے اس کتاب نو دکھی بنایا، جیسا کہ سیدنا حضرت آدم علیہ السلام تے پریشانی آئی، اللہ نے دنیا تے بھیج کے کہا منی ہدن فمن تبع ہدایا، دنیا تے ٹر جاؤ کہ اسی ان قریب تانوں ہدایت عطا کر دیواں۔ پتہ یہ لگیا ہے کہ اللہ دی جیڑی یہ کتاب ہے قرآن حمید، ایدے نال جیڑا بندہ بھی جڑیا ہے اللہ تعالیٰ نے انہوں مقام عطا کر چھڑے۔ بندیاں دی گل بعد اندر قرآن مجید دے اندر تین چیزاں اس معاشرے دے اندر احباب نے جوڑیاں نے تے اللہ انہاں تیناں چیزاں نو مقام عطا کیتا۔ سب تو پہلے اپا نظر دوڑائیے قرآن پاک نو جس پھٹی دے اتے رکھ دے ہاں، چاہے وہ پلاسٹک دی ہوئے چاہے وہ لکڑ دی ہوئے، بندہ ہمیشہ اس پھٹی دا احترام کردا ہے، کیوں ادھے اتے قرآن مجید رکھیا جاندہ ہے۔ کوئی بندہ پھٹی دے اتو لنگ کے نہیں جاندہ اس واسطے کہ ادھے اتے اسی کی رکھ دے ہاں، جنوں پتہ ہے وہ بولے، جڑے گنگے نے وہ بالکل خاموش ہو کے بہن۔ پھٹی دے اتے کی رکھیا جاندہ ہے؟ قرآن مجید۔ پتہ یہ لگیا ہے کہ اللہ تعالی نے، حالانکہ نظر دوڑاؤ ڈیسک بھی لکڑ دا، کئیاں چیزاں ایسیاں نے کہ جنہ چیزاں نو لکڑی دے نال بنایا گیا ہے، پر انہاں دا او مقام نہیں جیڑا مقام اللہ نے قرآن پاک رکھن والی لکڑ نو مقام عطا کر چھڑے۔ اسی طرح قرآن مجید دا ایک غلاف ہے جیڑا کپڑے دا بنایا جاندہ ہے، ایک کپڑا او ہے جیڑا میں تے تو پایا ہے، ایک کپڑا او ہے کہ جدے نال دنیا مختلف معاملات کپڑیاں دے طے کر دیے، کوئی پردہ بناندہ ہے، کوئی گھر دے اندر زیب و زینت واسطے رکھدا ہے، لیکن نہ میرے تیرے وجود والے کپڑے دا او مقام ہے، نہ تیرے میرے گھر اندر پردے والے کپڑے دا مقام ہے۔ اللہ نے شانہ عطا کیتیاں نے جڑا قرآن پاک دے نال غلاف لگیا ہے، دنیا انہوں جمدی نظر آندی، کتھے کوئی غلاف ڈگیا ہوئے بندہ فوراں چک لیندہ ہے، کیوں؟ یہ قرآن مجید ہے۔ کئیاں بندیاں نو ویکھیا غلاف نو چمدے نظر آندے نے، اے انہاں دی عقیدت ہے، محبت ہے، پیار ہے۔ اسی طرح تیسرا، بیر چلے جائیے بہت سارے ایسے کاغذ نظر آنگے، کوڑا کرکٹ تے نظر مارو بے شمار تانوں کاغذ نظر آنگے، کئی ایسے کاغذ نظر آنگے جڑیاں تیریاں میریاں سکولاں دیاں کتاباں اندر نے، پر جڑا کاغذ قرآن والے نو رب نے مقام عطا کیتا ہے کہ دوسرے کاغذاں نو اللہ نے مقام عطا کیتا نہیں۔
پتہ یہ لگیا ہے قرآن دے نال لکڑ لگ جائے پلاسٹک جڑ جائے اللہ انہوں عزت دے دیندا ہے، قرآن دے نال کپڑا لگ جائے اللہ کپڑے نو بلندی عطا کر دیندا ہے، قرآن دے نال کاغذ جڑ جائے اللہ پاک کاغذ نو بھی شانہ عطا کر چھڑدا ہے۔ اے میرا تیرا مقام، اے قرآن نو پھٹی نو کاغذ نو کپڑے نو اللہ اتنا مقام دے رہا ہے جیڑا قرآن پڑھن والا ہے، پڑھان والا ہے، قرآن نو یاد کرن والا ہے، قرآن نو ویکھن والا ہے، تصور کرو اللہ انہوں کنا مقام عطا کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ 10 مرتبہ سورۃ الاخلاص دی تلاوت کرتا ہے اللہ پاک اس بندے دے نامے اللہ جنت اندر محل عطا کر چھڑتا ہے۔ جیڑا بندہ قرآن پاک نو پڑھن والا ہے، ایک تا عام قاری پڑھدا ہے، ایک میرا بزرگ پڑھدا ہے، عمر بہتی ہو گئی ہے، جے میرا کوئی بزرگ بیٹا ہے جیڑا قرآن نہیں پڑھیا ذرا اس حدیث تے غور کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک قاری قرآن پڑھدا ہے انہوں ایک مقام عطا کیتا جائے گا، ایک او بندہ قرآن پڑھدا ہے جن دے کولوں پڑھیا نہیں جاندا، انہیں پڑھیا نہیں، کوشش کردا ہے کدی قرآن پڑھدا ہے اٹک جاندا ہے، الف لام میم ذالکل کتاب اٹک اٹک کر کے پڑھن والے نو اللہ پاک دورا مقام عطا کر چھڑدا ہے۔ ایک پڑھن دا اللہ درجہ دے گا، دوجا اڑکن دا اڑن والا اللہ پاک درجے عطا کر چھڑے۔ پڑھیے تو صحیح، اسلام دے اندر ساڈے واسطے بڑیاں بلندیاں نے، بڑے مقام نے، بڑیاں شانہ نے، وجہ یہ ہے کہ اسی اللہ دے قرآن تو دور ہو گئے ہیں، اس سے قدر دور ہو گیا۔ چند قبل دن میں ایک ویڈیو ویکھی سکول دے اندر، بڑی مشہور و معروف ویڈیو، تسی احباب نے بھی ویکھی ہوئے گی۔ سکول دے اندر ٹیچر نے سارے کلاس والے نو جمع کیتا ہے، جمع کر کے گل کیتی ہے میرے پترو اسی سکول دے اندر ایک لائبریری بنائیے، اسی چاہنے ہیں اس لائبریری دے اندر کتاباں رکھیاں جان، دنیا آئے اس کتاباں دا مطالعہ کرے، دنیا آئے کتاباں لے کر کے چلی جائے، گھر دے اندر جا کے مطالعہ کرے، اپنا وقت ضائع نہ کرے، وقت نو برباد نہ کرے، علم حاصل کرے۔ طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمۃ، ہر مسلمان مرد اور ہر مسلمان عورت تے علم حاصل کرنا واجب لازم اور فریضہ ہے۔ لہذا پترو گھر دے اندر او کتاباں چک کے لے آنیاں نے جڑیاں کتاباں تواڈے کسے کم دیاں نہ ہون، فضول ہون، لے آ کر کے سکول دی لائبریری اندر رکھیے تاکہ ساڑھے سکول دی لائبریری دی زیب و زینت بن جائے۔ بچے چلے گئے، صبح ہوئی، آ گئے، آ کر کے استاد کلاس اندر آیا ہے، آ کر کے پوچھیا میرے پترو کل میں تواڈے ذمے ایک کام لایا سی، دسو کیڑا کیڑا اودے اتے عمل کر کے آیا ہے۔ سارے بچیاں نے کتاباں چکیاں لے کر کے استاد دے سامنے کھڑے ہو گئے۔ استاد اپنا سر پھڑ کے کھڑا ہو گیا، پریشان غمگین ہو گیا، ہائے امت کس راستے تے چل پڑیے۔ ویکھیا ہے ہر بچے دے ہاتھ دے اندر قرآن مجید ہے، ہر بچے دے ہاتھ اندر فرقان حمید ہے۔ جس بچے کو پوچھیا جاندہ ہے پتر قرآن پاک نو کیوں چک کے لیا ہے، آخر کار وجہ کیا ہے، قرآن نو لے آن دا مقصد کیے، آواز آئیے اسا جی ساڑھے گھر دے اندر لا وارث کتاب معاذ اللہ، اس کتاب نو کوئی بندہ نہیں پڑھدا، نہ میرا باپ پڑھا نو تیار ہے، نہ میری ماں پڑھا نو تیار ہے، نہ میرے بہن بھائی پڑھا نو تیار ہے۔ ساڑھے گھر دے اندر اگر معاذ اللہ کی کوئی فضول کتاب پئی ہے تو قرآن مجید پئی ہے۔ سالہ سال گزر گئے، قرآن نو کدی ہاتھ لا کر کے نہیں ویکھیا، کئی ایسے دن گزر گئے قرآن پاک نو ہاتھ لا کر کے کدی نہ ویکھیا۔ ہائے مسلمان تیرے مسلمان ہونتے افسوس ہے، قرآن صرف قسمہ چکن واسطے رہ گیا۔ آج جس معاشرے دے اندر نظرہ دوڑاؤ، دنیا جدوں اپنی بیٹی دا نکاح کرے گی قرآن لے کر کے
ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੇ ਸਾਇਆ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਰਹਿ ਗਿਆ। ਅਦਾਲਤਾਂ ਭਰੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਤੇਰੇ ਕਰਤੂਤ ਛੁਪਾਉਣ ਵਾਸਤੇ, ਤੇਰੀਆਂ ਝੂਠੀਆਂ ਗਵਾਹੀਆਂ ਦੇਣ ਵਾਸਤੇ, ਤੇਰੇ ਝੂਠ ਨੂੰ ਛੁਪਾਉਣ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਰਹਿ ਗਿਆ। ਅੱਜ ਬੰਦਾ ਕੁਰਾਨ ਤੇ ਝੂਠ ਨੂੰ, ਝੂਠੀਆਂ ਕਸਮਾਂ ਚੁੱਕਣ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਦੇ ਉੱਤੇ ਹੱਥ ਰੱਖਦਾ ਮੁਸਲਮਾਨ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ। ਇਹ ਕੁਰਾਨ ਇਸ ਵਾਸਤੇ ਨਾਜ਼ਿਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਇਲੈਕਸ਼ਨ ਦੇ ਦਿਨ ਨਾਲ ਤੇਰੇ ਪੂਰੇ ਇਲਾਕੇ ਮਹੱਲੇ ਦੇ ਅੰਦਰ, ਤਹਿਸੀਲਾਂ ਤੇ ਜ਼ਿਲ੍ਹਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਨਸਰੁਮ ਮਿਨ ਅੱਲਾhi व फतहुन करीब लिखदे नजर आए। कुरान इहदे वास्ते रह गया। अफसोस है मुसलमान कुरान तो दूर हो गए, फिर पिटदियां लड़दियां झगड़दियां नजर आने। हाय मैं महंगाई तू मर गया, हाय मेरे ते अफसोस नाकामी हो गई। मैं तेरे सामने एक अमेरिका का ऐसा वाकया रखना चाहना वा। साला साल गुजर गए पर कुरान नूं हाथ लाना गवारा नहीं हो सके। अमेरिका दे अंदर एक कारी साहब मस्जिद दे इमाम ने, खतीब ने लोगों नूं कुरान पाक पढ़ाया कर दे, उन्हां दे बच्चियां नूं कुरान पाक सिखाया कर दे। इत्थे रुक के पहले मैं पैगाम देवांगा, आज मेरे इस माशरे दे अंदर इन्ने स्कूल इंग्लिश मीडियम बन गए जिन्ने साढ़े बच्चे भी नहीं। अजे बच्चा प्रैप फिरदा है, नर्सरी फिरदा है, प्ले फिरदा है, उहदे बैक वाल नजरां दुड़ाओ, बच्चे दा एडा कद नहीं जेडे कद दे जेडियां किताबां बैग दे अंदर डाल दित्तियां खईयां। क्या है कुरान आए ना आए कोई फर्क नहीं। साडे पुत्तर नूं ABC आनी चाहिए, दुआवां याद होंदियां ने ना होण कोई जरूरत नहीं। साडे पुत्तर नूं रियाजी आनी चाहिए। अफसोस इस गल दा हुंदा है इस तेरी मस्जिद दे अंदर ऐसे सैकड़ों में माँ बाप भी खा सकना वा जिन्ना बच्चियां दे घर दे अंदर बच्चे भेजे जाते ने। बच्चियां नूं कुरान वास्ते भेजो, माँ बाप बहाने बनाते नजर आते ने। साडे पुत्तर दे अज सिर अंदर दर्द है, पेट अंदर तकलीफ है, थोड़ी देर बाद यही माँ बाप होंदा है पुत्तर दी उंगली फड़िए स्कूल दे दरवाजे ते छड्डण वास्ते जा रही है। क्या वजह है? साडे यहाँ कुरान की अहमियत नहीं रह गई, कुरान का प्यार नहीं रह गया, कुरान की मुहब्बत नहीं रह गई। स्कूल की अहमियत है, कुरान की अहमियत भी कोई नहीं। स्कूल दियां गंदियां किताबां की अहमियत बन गई है। सोने महबूब के सीना पाक ते नाज़िल होने वाले कुरान की कोई अहमियत भी नहीं। माँ बाप अगे गुजारिश करी दिए अपने पुत्रां नूं टाइम नाल मस्जिद अंदर भेजो, और पुत्रां नूं टाइम नाल ले आओ ताकि तुहाडे पुत्र कुरान पढ़ जान, दुआवां पढ़ जान। तुहाडे पुत्र अज तुहाडे वास्ते पढ़नगे ते कल तुहाडी बख्शिश वास्ते अल्लाह अगे सवाल भी करनगे। साडे अंदर फिक्र नहीं है, साडा मामला अजीब व गरीब बन गया है। रब दी कुरान वाली किताब तो असी दूर हो गए। अमेरिका दे अंदर कारी साहब मस्जिद दे इमाम ने, अल्लाह का कुरान पढ़न वाले पढ़ाने वाले ने, लोगों को मसाइल दसन वाले ने। घर दे अंदर इलाके वाले नमाजियां दा दिल अंदर ख्याल आया है रमज़ान आया है, क्यों ना होवे कारी साहब की अफ्तारी करवाई जाए। रोजाना की बुनियाद पे कदी कोई आ रही है, कदी कोई आ रही है। आ करके आदे कारी साहब अज तुहाडी अफ्तारी साडे घर अंदर है। अज मेरे बच्चे ने गुजारिश की है, बाबा साडे कारी साहब की अज अफ्तारी करवानी है, लिहाजा तुसी साडे घर अंदर तशरीफ ले आनी है। इस तरह कारी साहब रोजाने की बुनियाद पर कदी किसी के घर अंदर, कदी किसी के घर अंदर। एक घर ऐसा है उहदे बच्चे भी कुरान पाक पढ़न वास्ते नहीं आते, लेकिन हालांकि अल्लाह का कुरान पढ़न वाला है, अल्लाह नू मनन वाला है, नबी दा फरमान मनन वाला है। एक दिल अंदर ख्याल आया, बीवी दे दिल अंदर क्यों ना होवे सारा महला, सारा चक, सारा वसेब कारी साहब की अफ्तारी कराई जा रही है। भाई असी भी कारी साहब की अज अफ्तारी करा के अल्लाह को अजरे असीम लै लीए। याद रखिए चाहे कोई भी होवे अफ्तारी कराम दा अजर है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर तुसी एक खजूर दे नाल भी किसी दा रोज़ा अफ्तार कराओगे अल्लाह उन्ना अजर देगा जिन्ना रोज़े रखन वाले नूं अल्लाह दे रहा है, उवें अल्लाह ताला रोज़ा अफ्तार करन वाले नूं भी अजर अता फरमा दे। बच्चे आ गए, कारी साहब चले गए, टुर गए।
جان دیو امریکہ دے اندر ڈالر نے، ڈالر پہنے الماری دے اندر، ڈالر تھلے آ کے گر گئے. قاری صاحب ڈالراں نو چکے چک کر کے قرآن مجید دے اندر رکھ دیتا ہے. اس واسطے کلے قرآن پاک دی تلاوت کرن گے انہاں نو پتہ لگ جائے گا ساڈی امانت ایتھے موجود پئی ہے. وقت گزردا گیا، ٹائم گزردا گیا، گھر والیاں نو پیسیاں دی ضرورت پئی. پیسے کتھے؟ الزام لگ گیا، انگلیاں اٹھ گئیاں، کردار تے انگلیاں کھڑیاں ہو گئیاں، منہ اندر جو الفاظ آئے نکلنے شروع ہو گئے. لگدا ہے قاری صاحب ساڈے پیسے چوری کر کے لے گئے. قاری صاحب معاذ اللہ اننے بھکھے چند ڈالراں دے پیچھے اپنا ایمان خراب کر چھڑیا. وقت گزردا گیا، آن والا رمضان آ گیا، پھر اسی طرح معاملہ بنیا ہے. قاری صاحب دے شگرد کدی افطاری کروا رہے نے، کدی ماں باپ آندے نے، نمازی آندے نے، مسجد والے آندے نے، ہر بندہ آ رہا ہے قاری صاحب اج ساڈی افطاری، اج تواڈی افطاری ساڈے گھر اندر ہے، لہذا ساڈے گھر اندر آنا ہے. وقت آیا ان دے دل ماں باپ وہی جوڑا، وہی میاں بیوی، وہی گھر دے رکھوالے بول کے کہندے نے کیوں نہ ہوئے اج پھر قاری صاحب دی افطاری کرائیے. قاری صاحب نے اس مقصد واسطے لے آنا ہے. قاری صاحب کو پوچھا جائے گا پچھلے رمضان دے اندر تسی ساڈے ڈالر چوری کر کے گئے سو، لہذا اسے بہانے افطاری بھی ہو جائے گی، قاری صاحب کو اپنے پیسے بھی لے لواں گے. قاری صاحب دے کولو آیا ہے چودھری صاحب آ رہے نے، قاری صاحب اج افطاری تواڈے ساڈے گھر اندر ہے. ٹھیک ہے جی، ٹائم بن گیا، چلے گئے. پہلے جیڑی شان و شوکت ملی، مقام ملا، عزت ملی، رتبہ ملیا، بلندیاں ملیاں، لیکن اج گھر اندر گئے نے سامنے کلا پانی نظر آ رہی ہے تے نال کھجوراں نظر آ رہی ہیں. پانی تی کھجوراں تے دتیاں گئیاں. قاری صاحب چپ کر کے اللہ والے سن، اللہ والے سن، پانی دے نال کھجوراں کھا کے روزہ افطار کر کے بہ گئے. دونوں میاں بیوی آگے سامنے بیٹھ کے کہنے لگے قاری صاحب یاد ہے پچھلے رمضان دے اندر اسی تواڈے کول تانوں افطاری کروائی، اس الماری دے اندر ساڈے ڈالر پے سن، دسو ڈالر کتھے نے؟ قاری صاحب دیاں اکھاں وچوں آنسو ڈل گئے. فرمان لگے کوئی ضرورت نہیں ایسے گھر دے اندر افطاری کران دی جس گھر دے اندر قرآن نہ پڑھیا جائے، جس گھر دے اندر اللہ دی آخری کتاب نو نہ منیا جائے. کوئی ضرورت نہیں میں تواڈے گھر اندر آواں، اس قرآن پاک نو چکو. قرآن پاک چکیا گیا، سال گزر گیا، ڈالر انج کر کے قرآن دے اندر پے نے. بد قسمتی ہے، بد ناکامی ہے، اللہ دے قرآن تو دور ہو گئے ہیں. کہ قرآن پڑھ دے ہوئے اللہ گھر اندر جھگڑے ختم کر دے گا. دکھ اس گل دا ہوندا ہے اج بندے بیماریاں دے لا علاج بن گئے. یقیناً صحابہ کرام تے ایسیاں بیماریاں آئیاں، انہوں نے اللہ دے قرآن نو پڑھیا، اللہ پاک نے شفاواں عطا کر چھڑی. آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے، جو کچھ بیان کریے اللہ پاک میرے سمے سانو سارے نو اودے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء امام الخدا جناب محمد اینا مجمع بیٹھا ہے، نبی دا نام آیا ہے، سارے خاموش ہو گئے ہو. میں اجد بندے نو نبی دا امتی نہیں مندا، ذرا محبت دے نال پیار نال درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت قرآن اعلان کر دے. فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ.
اللہ پاک فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ اللہ فرماندے نے میں اللہ تعالیٰ نے قرآن نو نازل کیتا ہے ما ہوا شفا بنا کر کے وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ مومنہ بندیاں واسطے قرآن شفا بنا کے نازل کیتا ہے مومنہ بندیاں واسطے قرآن رحمت بنا کر کے نازل کیتا ہے میرے محترم بھائیوں قرآن پاک بندہ پڑھے اللہ بلندیاں عطا کر دیندا ہے قرآن عزت سمجھ کے پڑھے گا اللہ عزت دے تاج پہنا دے گا قرآن شفا سمجھ کے پڑھے گا اللہ تینو شفا عطا کر دے گا قرآن پاک نو برکت سمجھ کے پڑھے گا اللہ برکت عطا کر دے گا قرآن نو رحمت سمجھ کے پڑھے گا اللہ پاک رحمت عطا کر دے گا دوسرا مقام فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ پاک فرماندے نے ذالک الکتاب لا ریب فیہ اس کتاب دے اندر کوئی قسم دا شک نہیں کیتا جا سکدا نہ زبراں دے اندر شک ہے نہ زیراں دے اندر شک ہے نہ پیشاں دے اُتے شک ہے نہ جسماں دے اُتے شک ہے نہ اللہ دے قرآن دے صفحیاں دے اندر شک ہے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اسی متقین لوگاں واسطے اس کتاب نو ہدایت بنا دیتا ہے میرے محترم بھائیو جان دیو نا یہ دے اندر کیوں شک نہیں کیتا جا سکتا اللہ دا قرآن اعلان کردا ہے فرمایا بل ہوا قرآن مجید فی لوح محفوظ اللہ فرماندے نے اتفاق دے اندر شک نہیں کیتا جا سکتا کیونکہ دیاں ذمہ داریاں میں اللہ نے اٹھائیاں نے دیاں کی حفاظت دا ذمہ میں اللہ تعالیٰ نے لیا ہے آؤ ذرا میرے محترم بھائیو نبی پاک دا فرمان سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان سورۃ فی القرآن 30 آیات قرآن پاک دے اندر ایک سورت ہے جن دی اللہ تعالیٰ نے 30 آیات بنائیاں نے جیڑا بندہ رات دے ویلے سورت دی تلاوت کردا ہے سون واری جدوں بستر تے لیٹدا ہے تے قرآن پاک دی آیات اس سورت دی تلاوت کردا ہے قیامت دا دن ہوئے گا شفاعت سورت اس بندے دی شفاعت کرے گی فرمایا کہ حق غفر لہو اللہ پاک دیا تیرے نو معافی لے کر کے دی جنت دے وارث بنا دے گی صحابہ پوچھ دینے کے سنیا کیڑی صورت آواز آندی ہے وَيَا تَبَارَكَ الَّذِي بِيَدِهِ الْمُلْكُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اللہ پاک دا قرآن ہے قرآن میں تیرے صدقے تیری عظمت تو صدقے جاواں قرآن میں تیرے مقام تو صدقے جاواں قرآن پڑھ قرآن دے نال دل لانا قرآن دے نال یاری لا دنیا دے اندر کیڑی ایسی عزت ہے جیڑی قرآن دے اندر موجود نہیں دنیا دے اندر کیڑا ایسا مقام ہے جیڑا اللہ دے قرآن اندر موجود نہیں دنیا دے اندر کیڑی ایسی شان ہے جڑا قرآن دے اندر موجود کوئی نہیں دنیا دے اندر کیڑی ایسی بلندی ہے جڑی قرآن دے اندر موجود کوئی نہیں اللہ والیاں قرآن سب تو بڑا مقام ہے جڑا قرآن پڑھے اللہ پریشانیاں دور کر دیندا ہے جڑا قرآن پڑھے اللہ دکھاں تو سکھ ادا کر دیندا ہے آدھرا قرآن واللہ یہ حضرت نبی آدم علیہ السلام تے
اللہ پاک نے بہت بڑا اللہ تعالیٰ مشکل والا معاملہ بنایا ہے تے نبی آدم علیہ السلام نو اللہ پاک فرماندے نے او میرے نبی آدم میں تینوں قرآن پاک دی ایک آیت دے رہی ہاں اس آیت دا بار بار ذکر کر میں اللہ پاک تینوں ہدایت عطا کر دیواں گا میں اللہ پاک تیرے مشکل نو آسان کر دیواں گا میں اللہ پاک تینوں دکھاں دے وچ سکھ عطا کر دیواں گا نبی آدم کی پڑھدا ہے فرمایا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین فرمایا میرا نبی آدم ہے اللہ تے نال لنج کر کے گلاں کرنا اللہ میں تیرا بندہ واں میرے کولوں غلطیاں ہو گئیاں اللہ میں نہ چاہندے ہویا شیطان دے ہتھ کنڈے اندر آ گیا اللہ میں شیطان دیاں چالاں دے اندر آ گیا تے تیرے جنت دا اس پل نو ہتھ لا بیٹھا وا جدے تو بار بار اللہ تو مینوں روکدا رہ گیا ہے اج میں آدم کولوں غلطیاں ہو گیا نے آج میں آدم کو گناہ ہو گیا ہے اللہ تو معاف کرن والا ہے اللہ تو معافیاں نو پسند کرن والا ہے میرا نبی آدم اللہ دے اگے روندا ہے تے ترلے پاندا ہے کتے اللہ دا نبی ایک اور ایڈی وڈی مشکل آئیے قرآن پڑھیا ہے قرآن مشکلاں دا حل ہے قرآن دکھاں تو سکھ لیان والا قرآن ہے نبی یونس علیہ السلام دے کیڈی وڈی مشکل آ گئی ہے پانی دا سیلاب تے مچھلی دا اندر ہے مچھلی دے پیٹ اندر نے تے اللہ نو پکاریا ہے اللہ میں نبی یونس تے مشکل آ گئی ہے اللہ میرے تے بڑی مصیبت آ گئی ہے اللہ میرا ایمان ہے تیرے تو علاوہ کوئی مینوں مشکل تو دور نہیں کرے گا اللہ میرا ایمان ہے تو دکھاں تو سکھ دین والا ہے آج تیرے بندے نبی یونس دے بڑا وڈا تو کھا گیا ہے اللہ میں سکھاں دا طلب گارا اللہ میں آسانیاں دا طلب گارا اللہ کوئی انج دا راستہ بنا دے میں یا نبی یونس مچھلی دے پیٹ دی پانی دے سیلاب وچ بہر ہو جاواں اللہ پاک نے قرآن پاک دی آیت دتی ہے فرمایا میرے نبی یونس اس قرآن پاک دی آیت نو پڑھنا تیرا کام ہے تیریاں مشکلاں آسان کرنا میں اللہ پاک دا کم میں دی نبی یونس بڑھدا ہے لا الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین جان دیو نا ان آیتاں دا قرآن پاک دے اندر اللہ نے نازل کیوں کیتا ہے جان دے سن وقت آئے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت مشکل آ جائے گی پریشانی آ جائے گی ایسیاں پریشانیاں آن گیاں کہ جتو کوئی راستہ بھی نظر نہیں آئے گا ان آیات دا ذکر کرے میں اللہ پاک راستے بنا دیواں گا میں اللہ پاک آسانیاں کر دیواں گا آؤ ذرا قرآن دکھاں دا علاج ہے قرآن تیرے دلاں دا علاج ہے آج تیرا دل بیمار ہو جاوے نا آج تیرے دل نو روگ لگ جاوے آج تیرا دل اداس ہو جائے اللہ دے قرآن دا تر مطالعہ کر اللہ دا قرآن نو پڑھ اللہ تیرے تو کو دور کرے گا فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اے کہ ایمان دا دعویٰ کرن والے ہو اللہ نو منن والے ہو تے اللہ دے نبی نو تسلیم کرن والے ہو اللہ خود اعلان کر کے کہہ رہا ہے جدو تیرا دل بیمار ہو جاوے نا جدو تیرے دل تے اداسیاں چھا جانے آ قرآن پڑھ تیرے دلاں دیاں میں روگاں دور کر دیواں گا تیرے دلاں دیاں بیماریاں دور کر دیواں گا آ قرآن فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ
فرمایا قرآن پاک نال جڑ جاؤ اللہ تانوں بلندیاں دے گا جان دیو نا آج قرآن تو دور ہو گیا ہے کہ جدی وجہ کر کے آج فتنیاں تے اندر دل دل دی طرح پس گیا گئے آج قرآن تو دور ہو گیا ہے لڑائیاں تے فتنے فساد اندر پس گیا ہے آج قرآن تو دور ہو گیا ہے میں معاشرے تے اندر ویکھ رہیا کہ قرآن تو دور ہون والیاں دا جگہ جگہ تے لڑائیاں پہ گئیاں جگہ جگہ تے فتنے پہ گئے جگہ جگہ تے فساد پھیل گیا ہے کر اندر لڑائیاں نظر آندیاں نے کتے ساس تے نو دی لڑائی نظر آندی ہے کتے پین تے پرا لڑدے نظر آندے نے کتے میاں بیوی دی آپس اندر لڑائیاں پیندیاں نظر آندیاں نے آخر کار وجہ کیا ہے اسی اللہ دے قرآن تو دور ہو گیا اسی اللہ دی کتاب تو دور ہویا جیدی وجہ کرے کہ رب نے ساڑی زندگی نو تباہ کر چڑیا ہے میں گل نہیں کر رہا اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہا گے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ اللہ فرماندے نے جیڑا بندہ ساڑے قرآن تو منہ پھیر لوے گا اللہ اودی زندگی نو تباہ برباد کر دے گا اللہ پریشانی اندر مبتلا کر دے گا اللہ مصیبتاں دے اندر مبتلا کر دے گا اللہ فتنے فساد شکار کر دے گا آج وقت ہی آج ٹائم ہی آج لمحہ ہی اللہ دے قرآن دے قریب آ جا اللہ دے قرآن دے نال یاریاں لا لے میرا ایمان ہے کہ اللہ پاک تینوں عزت بلندی عطا کر دے گا اللہ مقام عطا کر دے گا جان دیو نا ایک دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون عثمان ہے میرے نبی دا پیارا عثمان ہے نبی پاک فرماتے نے عثمان ہے میں مننا ہوا کہ اللہ پاک نے تینوں دولتاں دی وجہ کر کے بڑیاں شاناں دا بڑے مقام عطا کر جڑے نے وہ میرے پیارے عثمان ہے میں مننا ہوا تیری سخاوت دی وجہ کر کے اللہ پاک نے تینوں جنت دا داخلہ عطا کر دیتا ہے پر عثمان گلیا خیرکم من تعلم القرآن وعلمہ اللہ دی زمین دے گتے نہ عثمان سخاوت کرن والا بہترین ہے نہ بلندیاں پان والا بہترین ہے نہ دنیا دیاں دولتاں والا بہترین ہے نہ بنگلے دی کوٹیاں والا بہترین ہے میرے پیارے عثمان میں تیرے اگے پیغام دے رہی ہوں رب دی زمین تے کوئی بہترین ہے اوے جڑا اللہ دا قرآن پڑھتا بھی ہے تے اللہ دا قرآن سکھاندا بھی ہے اللہ دی دھرتی دے اتے انہوں مقام حاصل ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک قرآن پاک دے آپ دے قرآن نو بلان گے انج کر کے بلایا جائے گا تے اللہ پاک اے دے ماں باپ نو سونے دا تے جواہرات موتیاں والا اللہ پاک لباس پہنا دے گا فرمائے گا میرے حافظ قرآن اپنے ماں باپ دیا انگلیاں پکڑ لے کر کے میں جڑی جنت دے اندر تیرا محل بنایا گے وہ میرے حافظ قرآن ہے قرآن پڑھتا جا تی درجات چڑھتا جا حافظ قرآن ہے قرآن پڑھتا جا تی اپنی منزلہ طے کرتا جا واقع حافظ قرآن ہے میں تیری عظمت تو سلام کرنا وا تو آپ بھی جنت اندر جائیں گا اپنے ماں باپ نو بھی جنت وچ لے کر کے جائیں گا آپ بھی جنت اندر جانا ہے بولو نال کینو لے جانا ہے ماں باپ نو کیڈے خوش نصیبو ماں باپ ہون گے جنہ دے بچے قرآن دے حافظ ہون گے جنہ دے بچے ماں باپ دیاں انج کر کے انگلاں پکڑے کے لے کر کے جنت وال جا رہے ہون گے میں ایک حدیث مبارک اندر پڑھے ہے بڑے بڑے نیک سالے بندے انج کر کے اڑیاں چک چک کے ویکھن گے اے کوئی نبی تے نہیں آ رہا اے کوئی نبی دی بیوی تے نہیں جا رہی پوچھیا جائے گا اے کون ہے جواب آئے گا اے حافظ قرآن دے ماں باپ جا رہے ہیں کنیا شانہ کنہ مقام ہے وجہ
آؤ اللہ دے قرآن نالے پیار کرم دا نتیجہ ہے ماں باپ اپنے پتر واسطے اللہ کے دعاواں کرتے رہ گئے اللہ ساڈے پتر نو قرآن دا حافظ بنا دے اللہ ساڈے پتر نو قرآن دا دائی مفکر مفسر بنا دے جس ماں باپ نے اپنے پتر واسطے دعاواں کیتیاں اللہ پاک نے قیامت والے دن انہاں نو جنت دا مہمان بنا دے گا حضرات دیوا کار توجہ کرنا غور کرتے ہیں جانا قرآن قرآن ہے وہ جانتے ہو نا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین قرآن پڑھ دے ساری ساری رات اللہ دا قرآن پڑھ دیا گزار دیں دے آؤ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے حضرت ابو ہریرہ دی ماں فوت ہو گئی ہے ماں دنیا تو پردہ کر گئی ہے تے ابو ہریرہ ماں دی چار پائی دا پایا پکڑ کے تے روئی جا رہی ہے ہچکیاں وددیاں جا رہی نے ابو ہریرہ نو چپ کرایا جاندا ہے ابو ہریرہ چپ ہو جا صبر کر اللہ نے مل بدل دے گا ماں کر دنیا تو جانا ہی جانا سی ماں والے ہو جدو ماں دنیا تو پردہ کر جاندی ہے ادو پتہ لگدا ہے یتیمی کیڑی شاخ ہویا کر دیے جدو ماں دنیا تو ٹر جاوے نا ادو ماں والا پیار نظر آیا کردا ہے جدو ماں دنیا تو پردہ کر جاوے ادو پتہ لگدا ہے کہ رب نے ماں دا مقام کیڑا بڑھایا ہے اور جدو آج تمام ماں دی مقام دی شان دی عظمت دا نہیں پتا اللہ والیا او دے کول پوچھ جے دی ماں دنیا تو ٹر گئی ہے جے دی ماں دنیا تو پردہ کر گئی ہے آج ماں والیاں محبتاں نظر نہیں آندیاں آج ماں والیاں ماں والا پیار نظر نہیں آندا اللہ والیا حضرت ابو ہریرہ روئی جا رہے نے آگدے نے مینوں ماں تے جانتا اس قدر دکھ ہو رہا ہے ساری رات ساڈے گھر دے اندر قرآن پڑھیا جاندا ساری رات اسی اللہ دی کتاب نو پڑھیا کر دے اسی رات دے 3 حصے کیتے نے ایک حصہ میں قرآن پڑھنا واتی تو جائسا میری بیوی قرآن پڑھ دیے تیسرا قصہ میری ماں قرآن پاک دیا تلاوتاں کر دیے ساری رات ساڈے گھر دے اندروں قرآن پاک دی تلاوت جاری رہندی آج مینوں ماں تے رون دا تو کوئی نہ آج مینوں ماں تے جان دا تو کوئی نہ کوئی نہیں جنہ دکھ مینوں اللہ دے قرآن دا ہے اگے تا میری ماں تیسرے قصہ قرآن پڑھ دی آج میری ماں تے جاگا تے قرآن کون پڑھے گا آج دکھ کس گل دا ہوندا فیصلہ پا دیا آج نوجوان والنظرہ دوڑانا آج مسلمان والنظرہ دوڑا قرآن تی دور دی گلے اسی کدی نبی پاک دا فرمان بھی رات دے ویلے نہیں پڑھیا باپ تی رات ساری رات ڈرامے ویکھ دیاں گزار دیندا ہے پترے تے ساری رات ٹک ٹاک ویکھ دیا رات نو برباد کر دیندا ہے تیے تے ساری رات ڈرامیاں ویکھ دیاں تے زندگی لنگا دین دیے ماں تے نال رل کے ڈائی چیسر پڑھ دیاں راتاں گزر جاندیاں نے نہیں رات گزر دی تے قرآن پڑھ دیاں نہیں گزر دی نہیں رات گزر دی تے نبی پاک دا فرمان کرد پڑھ دیاں نہیں گزر دی نہیں رات گزر دی تے نبی پاک دے نام تے درود و سلام پڑھ دیاں نہیں گزر دی اے امتیا آج وقت ہی آج ٹائم ہی جو غلطیاں ہو گئیاں اللہ کو معافی مانگتی کرنو قرآن والا بنا لے کرم در اللہ دا کلام پڑھن والا بنا لے آؤ ذرا توجہ کریے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کون عمرے جیدہ محل میرا نبی جنت دے اندر اپنی اکھاں مبارکاں دے نال ویکھ کے آیا ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں قرآن پڑھو تے رویا کرو قرآن پڑھو تے رویا کرو سانو کھیر ہونا آندا ہے سانو اسی ایڈے صحابہ کرام دے دکھی واقعات بھی سنیے سانو پھر بھی رونا نہیں آندا او یار سانو کدا رونا آندا ہے سامنے ساڈی ماں دی میت پئی ہوندی ہے ساڈی اکھاں وچوں ہنجو بھی نہیں نکلدی سانو کدا رونا آندا ہے ساڈے دل اس قدر سخت ہو گئے نے
ساڈے دل پتھر دی مانند ہو گئے، سکا پرا دنیا تو ٹر جاندا ہے، ساڈیاں اکھاں وچوں آنسو بھی نہیں آندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قرآن پاک پڑھو، قرآن پڑھ کے پڑھدیاں رو پایا کرو، اکھاں وچوں آنسو گرایا کرو، تواڈے آنسو گرن گے اللہ پاک تواڈا قرآن پڑھنا قبول فرما لے گا۔ نہیں رونا آندا، ایک روایت اندر آندا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے رون والا انداز بنا لینا چاہیے، انسان نو کوشش کرنی چاہیے رو رو کے قرآن پڑھیا کرنا چاہیے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں، آپ راوی کہندے نے میں ایک دن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے مصلی رسول دے فجر دی نماز پڑھا رہے ہیں، سورۃ الطور دی تلاوت کردیاں جدو میں اس آیت تے آیا ان عذاب ربک لواقع، عمر دے جسم دے اندر کپ کپی تاری شروع ہو گئی، عمر رون والا ہو گیا، حتیٰ کہ اس قدر حضرت عمر غش کھا کے مصلی رسول تے گر گئے۔ صحابہ کرام نے عمر نو چکیا، چک کر کے گھر دے اندر پہنچایا گیا۔ صحابہ کرام پتہ لین واسطے جا رہے ہیں، پتہ نہیں کہ عمر نے بچنا بھی ہے کہ نہیں بچنا، آؤ عمر دا پتہ کر کے آئیے۔ اے کون عمر؟ قرآن پڑھ دیا میرا عمر مصلی تے گر گیا ہے۔ آج دکھ اس گل دا ہوندا ہے، آج قرآن تے دور دی گل ہے، اسی کدی رب دے گھر اندر آ کے نمازاں بھی نہیں پڑھیاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ وقت گزریا، عمر نو ہوش آئی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا عمر کی وجہ بنی ہے، کیوں تسی گر گئے؟ تسی بہادر عمر، تواڈے تو کیسو کسرا ڈرن والا بہادر عمر، جرت مند عمر، کیا وجہ بنی ہے جدی وجہ کر کے غش کھا کے بے ہوش ہو کے گر گئے ہو؟ فرمایا ان عذاب ربک لواقع، مینوں انج لگدا سی کہ اللہ دا عذاب ہنے عمر تے نازل ہو رہا ہے، گرے گا تے عمر ختم ہو جائے گا تے رب کولو جائے گا تے عمر کیڑا منہ لے کر کے رب اگے سامنا ہوئے گا۔ سانو قرآن دا ترجمہ نہیں آندا، سانو قرآن دی فکر نہیں۔ صبح وقت ایتھے ترجمہ ہوندا ہے، کئیاں بندیاں نو اینیاں کالیاں لگی ہوندیاں، سلام دوسری سائڈ تے بعد اندر پھردا، پہلے سانو جتیاں والی جگہ تے نظر آندا۔ کیا قرآن دے نال پیار نہیں؟ جے محبت ہوئے، پیار ہوئے، اسی بہ کے اللہ دا قرآن سنیے، جے پیار ہوئے اللہ دے قرآن دے تلاوتاں سنیے تاکہ ساڈے سینے اندر ٹھنڈ پہ جائے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ روئے، اس قدر روئے کہ اس واسطے کہ اللہ دا عذاب میں عمر دتے نازل نہ ہو جائے۔ آئیے ذرا توجہ کریے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا پیغام دین دا مقصد دیکھے کہ قرآن ترجمے دے نال پڑھنا چاہیے، قرآن دے نال جاری ہوئے تے اللہ دی قسم اللہ بیڑے پار کر چھڑدا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے آئیے حضرات دیوا کار توجہ کرنا، سیدنا حضرت امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے، آخری واقعہ سنیے تے گل ختم کریے۔ حضرت امام ابن قیم فرماندے نے میں بیت اللہ دا طواف کردا پیاں وا، طواف کردیاں میرے پیٹ اندر بیماری پہ گئی ہے، جسم اندر دراڑاں پہ گئیاں، میں امام ابن قیم وسعوا لہ بکل شیء نے ہر طرف نظراں دوڑائیاں نے، کوئی ڈاکٹر لب جاوے، کوئی طبیب لب جاوے، کوئی حکیم لب جاوے تے میں اودے کولوں جا کر کے دعائی لے لواں، مینوں کوئی ڈاکٹر نہیں لبیا، مینوں کوئی طبیب نہیں لبیا، میں ایک نکر لگ کے بیٹھ جانا وا تے اللہ دا قرآن پڑھنا شروع کر دینا وا، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ امام ابن قیم فرماندے نے ادھر سورت ختم ہوئی ہے تے دوجی سائڈ تو اللہ نے میریاں ساریاں دیاں ساریاں پیڑاں ختم کر چھڑیاں نے۔
قرآن شفائے قرآن نال یاری لاویے اللہ دولتاں بھی بہتیاں عطا کر دیندا ہے اللہ اکبر اللہ قرآن دی دولت پیاری ہے ساڈی ایک اللہ نال یاری ہے قرآن دی دولت پیاری ہے ساڈی ایک اللہ نال یاری ہے ساڈا خالق مالک اللہ ہے ساڈا خالق مالک رازق داتا اللہ ہے اسی پھڑیا گس دا پلا ہے سانو دے در تے تسلا ہے ساڈا داتا اللہ ہی کلا ہے او رازق نوری ناری ہے قرآن دی دولت پیاری ہے ساڈی ایک اللہ نال یاری ہے اے قرآن کلام ربانی ہے اے قرآن کلام ربانی ہے سونے اللہ دی نشانی ہے جس کی تا یاد زبانی ہے او دی جنت وچ مہمانی ہے او دا رتبہ سب تو باری ہے او دی جنت وچ مہمانی ہے جے دے سینے وچ قرآن نہیں جے دے سینے وچ قرآن نہیں او جسم بھی کوئی جان نہیں او دی مت شیطان نے ماری ہے قرآن دی دولت پیاری ہے ساڈی ایک اللہ نال یاری ہے آؤ میرے محترم بھائیو اللہ تعالیٰ دے قرآن دی عظمت سنیے مقام سنیا ہے دعا کرو کہ اللہ پاک جدوں تک زندہ رکھے اللہ پاک اپنی لا ریبہ کتاب دے اتے زندہ رکھے میرے محترم بھائیو قرآن دے نال پیار ہونا چاہیے قرآن ہے تے اسی ہاں جے قرآن نہیں تے ساڈا وجود خاکا ہے ساڈی پھر کوئی قدر نہیں ہے میں ایک واقعہ صرف عبرت واسطے دسنا چاہنا سیالکوٹ دے اندر مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب میری جماعت دے بڑے عظیم خطیب نے انہوں نے ایک واقعہ اپنی اکھاں دے نال ویکھیا انہاں دسیا کہ حافظ صاحب ساڈے سیالکوٹ دے اندر ایک قبرستان دے اندر ایک قبر کھلی ہے تے قبر نو کھدائی کیتا گیا تے نال والی دیوار گر گئی او دے اندروں اینیاں خوشبوواں آئیاں اس قدر خوشبو سی کہ اسی زندگی تے اندر نہ خوشبو ویکھیے تے نہ اسی اپنے نک تے نال سونگیے تے اللہ نے اس خوشبو اس مردے نو اس قدر اللہ نے خوشبوواں دے نال معطر کیتا ہے سمجھ نہیں آ رہی اے دا عمل کیا ہے آخرکار پوچھدیاں پوچھاندیاں او دی بیوی اج زندہ سی بڑھاپے اندر سی اودے کولو گئے اودے کولو پوچھیا یہ کیڑا عمل کردہ رہ گیا ہے جے دی وجہ کر کے اے دی قبر نو اللہ نے روشن کیتا ہے 22 سال گزر گئے سن تے اللہ تعالیٰ نے اے دے وجود تے کوئی قسم دا آنج کوئی کیڑا مکوڑا نہیں آن دیتا جنج دفنایا انج لگدا سی کہ کل اس میت نو قبر اندر دفنایا گیا ہے تے شیخ صاحب دسن لگے قبر دے اتے جڑی سی ٹھیری جی بنانے نا او ٹھیری دا نشان بھی نظر نہیں آندا سی قبر دا نام و نشان ختم ہو گیا 22 سالاں بعد انج لگدا سی کہ جی میں انہوں کل کسے بندے نے دفنا کر کے گئے نے پوچھیا گیا عمل کیا ہے یہ قرآن پاک نہیں پڑھے ہویا سی انہوں قرآن ویک کے پڑھنا نہیں آندا سی قرآن دا حافظ نہیں سی قرآن دا پتہ نہیں سی بس جیڑی سطر تے انگل رکھدا سی یہ کہندا سی اللہ تو سچے اللہ اے بھی سچے اللہ اے بھی حق ہے اللہ تو سچ کیا ہے اللہ تو سچ فرمایا ہے بس اس عمل دی وجہ کر کے اللہ پاک نے او دی قبر نو نور دے نال معطر کر چھڑے قرآن دے نال یاری لاؤ نہیں پڑھنا دا کوئی حرج نہیں ہے کہ پڑھو فقط اللہ نے عمر دیتی ہے نہیں پڑھیا پیچھے حدیث بیان کیتی ہے اٹک اٹک کے پڑھو گے اللہ دوہرا اجر عطا کر دے گا اس واسطے میرے محترم بھائیو قرآن دے نال یاری لاؤ اللہ مل پا دے گا قرآن دے نال دل لگاؤ اللہ بیماریاں دور کر دے گا قرآن ہے تے اسی ہاں قرآن نہیں تے اللہ دی قسم ساڈا وجود ہی نہیں اسی ڈنگر تو بھی بدتر ہاں اس واسطے قرآن دے نال الفت اور محبت ہونی چاہیے اللہ کو دعا ہے جو کوئی سنیا سنایا میرا مالک میرا خالق صحیح معنی دے اندر سانو سارے نو او دے عمل کرن دی توفیق عطا فرمائے
ایک گزارش لے کر کے انتظامیہ دے طرفوں تواڈے اگے مؤدبانہ گزارش ہے، پیار سمجھو، محبت سمجھو، جو سمجھو یہ تواڈے تے ڈیپینڈ ہے۔ میری محبت یہ کدی تواڈے اگے گزارش نہیں کیتی، اج میری یہ گزارش ہے۔ میاں سجاد صاحب دس رہے سن کہ پچھلے رمضانہ دے اندر اسی لوگوں دے ذمے لاندے سن یا لوگ لکھا دیندے سن اینے پیسے ساڈے ولو لے لو، باپ دے اندر نہ بڑا معاملات ڈسکس ہوئے۔ اس واسطے اج تواڈے اگے گزارش ہے، مسجد دا کم ویکھو، اللہ دی رحمت دے نال دلہے دی طرح مسجد سج رہی ہے، اللہ دے گھر دا کم ہو رہا ہے، کاج ہو رہا ہے۔ ہر بندہ جڑے پچھلے طریقے کار نو چھوڑ کے 4 جمعیاں دے اندر ہر بندہ کم و پیش 10-10 ہزار 5-5 ہزار جنہیں رب نے تانوں طاقت دیتی ہے اللہ دے گھر نہ تعاون کرو۔ یاد رکھیے نبی پاک صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دا مہینہ آندیا اس قدر خرچ کریا کرتے سن کہ جویں تیز آندھی چلیا کر دیے۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایک گکڑ یا ایک کھجور نو اللہ دے راستے اندر خرچ کردا، اللہ دی پرورش کردیا قیامت والے دن احد دے پہاڑ تو بھی اللہ زیادہ اجر عطا کر چھڈے۔ لہذا ہر بندہ تعاون کرے اپنے بچیاں واسطے، اگر کوئی ماں باپ فوت ہو گیا ہے انہاں دے نام تے اگر کوئی خرچ کرنا چاہے اللہ دے گھر اندر خرچ کرو تاکہ اللہ تواڈے ماں باپ دی قبر نو اللہ نور و نور کر چھڈے۔ میرے محترم بھائیو 150 ہزار 500 ہزار دے نال کوئی فرق نہیں پین لگا، اپنے گھراں ول نظراں دوڑاؤ۔ اج بچیاں دیاں فیساں، سکول دیاں فیساں، ٹیویشن دیاں فیساں، کیبلاں، پانی دا، بجلی دا بل اسی لکھاں اندر پے کر رہے ہیں، پر رب دے گھر دی واری آندی ہے اسی گلے پھٹے 10 روپیے اللہ دے گھر نو دین واسطے تیار ہونے۔ اے جی اسی مسلمان او اللہ دے پیارے ہو، اللہ دا کرے اے دے گھر دا خیال رکھنا ہر مسلمان دے ذمہ داری ہے۔ اے اللہ دے گھر دی حفاظت کرنا چھوٹا ہوئے بڑا ہوئے چاہے عورت ہوئے مرد ہوئے ہر مسلمان دے اتے ضروری ہے۔ یاد رکھیے جے اللہ دے گھر مقروض رہ گئے قیامت دا دن ہوئے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے انج کر کے اللہ دی عدالت لگی ہوئے گی، اللہ پکار کے کہے گا میرے بندیا تیرے کولو میرے بندے نے میرے گھر واسطے پیسہ منگیا تے تو بندے نے اس تو منہ پھیر لیا، لہذا دور چلا جا، تیرا ساڈا کوئی تعلق نہیں۔ اللہ حکم کرے گا فرشتیاں نو اینو اگ دیاں بیڑیاں پہناؤ، ہاتھ کڑیاں لگا کے اس بدبخت نو جہنم دے گڑے اندر سٹ کے آ جا۔ اللہ دے پیارے ہو، اللہ دے گھر نال پیار کرن والا بنیے۔ اے نہ ہوئے کل اللہ تعالیٰ انہاں چند پیسے دے پیچھے ساڈا اللہ تعالیٰ ساڈے تو منہ پھیر لوے۔ دنیا دے معاملات اندر آ کے اسی بڑا کچھ لگا جانے ہیں، جدو رب دی واری آندی اسی سوچن لگ جانے ہیں خرچ کریے یا نہ کریے۔ جنہ دوست احباب نے تعاون کیتا ہے جے نہیں سن تے میاں سجاد صاحب نو ملو، انہاں دے نال تعاون کرو تاکہ انشاءاللہ تہاڈا 1 روپیہ بھی ضائع نہیں ہوئے گا۔ تہاڈیاں اکھاں دے سامنے پیسہ لگ رہی ہے، اے تہاڈا پیسہ انشاءاللہ قیامت والے دن تہاڈے جنت دا راستہ بنے گا، اللہ تعالیٰ تہاڈے نجات دا ذریعہ بنائے گا۔ اپنا مال دے وچوں ضرور کوشش کریا کرو اللہ دے راستے اندر ضرور خرچ کریا کرو۔ اللہ نے 1000 دیتا ہے، کوشش کرو 100 روپیہ اللہ دے راستے اندر دے دیو۔ مینوں کتھے یاد آئے وقت تہاڈا زیادہ لے رہا صرف اس واسطے تاکہ تہاڈا دل ہوے اللہ دے گھر دے نال محبت پیار کرن والا ہوے۔ انارکلی لاہور دے اندر ایک ایسی جدو مرکز القاسی اندر پڑھیا کردے ساں، اسے ایک دکان دے والے دے نال ملاقات ہوئی ہے، پوچھے بڑا وڈا پلادا ہے، پوچھے گل بات ہوئی، انہاں دا بچہ ساڈے نال پڑھدا سی، اسی چلے گئے دکان دے اندر، گل بات ہوئی، پوچھن دے نال پوچھ لیا اے محل اے تہاڈا بنگلہ کیویں تانوں ملیا؟ انہیں کہا حافظ صاحب ایک فقط سی، میں گارمنٹس دے 3 سوٹ لے کر کے انج کر کے انارکلی دے اندر آوازاں لگایا کردا ساں، او لے لو میں اپنے بچیاں دی روزی واسطے لے کر کے پھر رہی ہاں، میں تہیہ کیتا سی 1000 روپیہ ہوئے گا، 1000 دے پیچھے 100 روپیہ میں اللہ دے گھر اندر دیا کراں گا۔ 100 روپیہ 1000 دے پیچھے اللہ دے راستے اندر دیواں گا، جے 100 آئے گا تے 10 روپیہ اللہ دے راستے اندر وقف کر دیواں گا۔ اسی طرح حافظ صاحب آندے گئے، پہلے دن 2 سوٹ سن، پھر 3 ہو گئے، پھر 3 دے وچوں 4 ہو گئے، 4 5 ودیاں وداندیاں میں ایک ریڑھی لے لئی،
ریڑی دے گارمنٹس دے کپڑے رکھے لے کر کے آوازاں لگائیاں اور لوگو اے کپڑے خرید لو میں خوشیاں تواڈے واسطے لے کر کے آیا عید آئیے لہذا بچیاں واسطے کپڑے لے کر کے جاؤ میں جو کر کے آوازاں لگایا کردا سا لیکن میں شروع دن تو جڑا تہیا کیتا سی اللہ دے نال وعدہ کیتا سی اللہ تو مینو اینی روزی دے دے ہر 1000 دے پیچھے 100 تیرے گھر اندر آئے گا میں او اج بھی میرا وہی ہے اج بھی میری وہی روٹین ہے چاہے لاکھ روپیہ آ جاوے کروڑ روپیہ آ جائے میں 1000 دے پیچھے 100 روپیہ اللہ دے گھر اندر دینا وا الحمدللہ بیماریاں تو بھی پاک ہاں اللہ نے اینا رزق دیتا میں اللہ دا رزق نو شمار بھی نہیں کر سکتا اوے اللہ دے نال سودا کر کے ویکھو تے صحیح رب نال تجارت کر کے ویکھو تے صحیح اللہ پاک انشاءاللہ رحمت برکت دا نزول کر چھٹے گا جنہ دوست احباب نے تعاون نہیں کیتا انہاں اگے میری مؤدبانہ گزارش ہے آپ بھی کرنا ہے دوست احباب نو اگلے جمعے واسطے تیار کر کے لے آنا ہے 500,000 دے نال کوئی کمی نہیں ہون لگی انشاءاللہ میرا مالک اے دے ذریعے سانو جنت عطا کرے گا وآخر دعوانا الحمدللہ